والله سوپا دا یار چھوٹ سوپا دا سڑے بھائی یہ دی ریٹ کو ریٹ کو دیوا لگا نا یار والله زيب جي اسي راي کی دي به گوري دي سڑے اس تو کي جي خانے کي بلا دي او دا سو غا غا دي او دا پسو دي سودی بچی وایا صحیح ریٹو آیا گواری ایک سٹ دادی بر ریٹ ہے سب کا لیم ماتا دے چھ قربانی ہو بھی کی گیا ہوگا نا دیکھ چا ایک لنٹر پر آخر دے دے لے دے بھی دادی ذات دا سے دے دادی ذات ہوا یار اسی لگڑی نہ نہ ڈیر انٹیک ذات تی ودا ذات دادا لگیو زے میں احرام مصر تدی بوجی ہاں تما جو بڑا